صراط الذین انعمت علیہم غیر المغضوب علیہم ولا الضالین بسم اللہ الرحمن الرحیم قل هو اللہ احد اللہ الصمد لم یلد ولم یولد ولم یکن لہ کفوا احد اللہم صلی علی محمد و آل محمد صلوات پڑھو محمد و آل محمد پاک ذات ناراض نہ ہو، تکلیف نہ سمجھو۔ صلوات ایک بہت بڑی عبادت ہے، صلوات مل کے بآواز بلند پڑھو اللہم اجے بھی کچھ لوگ بے دھیانی بیٹھے نے۔ صلوات دا پڑھنا این عبادت ہے، صلواتیں جو پڑھو جو صلوات اللہ گھر راضی ہو جائے۔ اللہم صلی اس خوبصورت ماحول دے وچ اپنے اپنے مرحومین نو یاد کرو، ایک صلوات و ناستے بھی پڑھو اللہم کچھ مومن مرد مومنہ مائیاں دنیا تو بے وارث چلے گئے، جنہ دا پیچھے پڑھن والا کوئی نہیں، انہاں دے وارث بنو، ایک صلوات و ناستے بھی پڑھو اللہم اپنی اپنی جائز حاجات دل وچ رکھو، اپنیاں وہ دعاواں جڑیاں قبول نہیں ہوندیاں وہ دل وچ رکھو، اور انہاں دعاواں دی قبولیت واسطے بآواز بلند صلوات پڑھو۔ اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم اما بعد فقط قال رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم حسین منی و انا من الحسین، پاک حسین دی ذات اول و آخر مل کے بآواز بلند صلوات پڑھو۔ اجازت ہے جناب کو 2-4 منٹ دی گفتگو کر لیں۔ میرے انتہائی واجب الاحترام حاضرین و سامعین، ذی قدر ذی عزت، حاضرین محفل، حاضرین مجلس، فرمان میں اس بادشاہ دا جناب نو سنایا ہے، اس ہستی دا سنایا ہے، اس شہنشاہ دا سنایا ہے، کھاریاں لیاؤ جدی زبان تے شک کرنا لا دائرہ اسلام تو خارج ہو جاتا ہے۔ ناراض نہیں ہونا، تقریر سنان لگا، کوئی کہانی نہیں، قصہ نہیں، قصیدہ نہیں، سمجھ آوے تو ضرور بولے، نہ سمجھ آوے تو پھر ضرور چپ رہے، لیکن تو سمجھ آوے تو تسی نہ بولو تو اچھی بات تو جو ہے نا جناب۔ کیڑی زبان؟ او زبان جدے بارے کوئی عام ہستی نہیں، اللہ کہہ رہے ہیں جو میرا محبوب محمد تیرے سر تو لے کے تیرے پیروں تک، محمد تیرے وجود دی ہر شے تیری، مگر تیرے منہ جیڑی زبان ہے وہ تے محمد دی نہیں بلکہ میں اللہ کی زبان ہے۔ بڑی توجہ ہے جناب۔ اگر کوئی ساؤنڈ والا قریب بیٹھے ہے تو ذرا دی آواز کچھ ٹھیک کر دو، اس نو جی کچھ ایڈجسٹ کر دیو، میں قریب ہونا تو آواز نہ پھٹ دیا پہلے۔ بسم اللہ جی میں تو ساڈی مرضی، لیکن ان ٹھیک کر کے جاؤ جتھے جانا۔ تو جو ہے جناب دی ہاں جی آواز کلیئر کرو تھوڑی، صلوات پڑھو جی سارے حضرات مل کے بابا سے پڑھو۔ پاک محبت نے آکھیا میرا اللہ تو ان اللہ علی کل شین قدیر ہیں، ہر شے دا خالق تو ہیں، ہر شے دا مالک تو ہیں۔ میرا اللہ تو پہاڑ بنائے، صحرا بنائے، 7 زمیناں 7 آسمان بنائے،
میرا اللہ جتھے کائنات دی ہر شے بنائی ہے اتھے اپنے آستے ایک زبان بھی بنا لیندہ. میرا اللہ تو اپنے آستے زبان نہیں بنا سکتا. آواز قدرت آئی میرا محبوب بنا سکتا ہے تو میرا اللہ پھر تو بنایا کیوں نہیں؟ فرمایا میرا محبوب دے پیچھے ایک وجہ ہے. میرا اللہ کیڑی وجہ؟ فرمایا میں اگر اپنی زبان بنا لیندہ وکھری تیرے تو الگ، میں اللہ اپنی زبان بھی بنا لیندہ تو کسے بے حیا نے آنکھ دینا آئی اللہ دی زبان ہو رہی تو مصطفیٰ دی زبان ہو رہی. تو سمجھ آئیے یا نہیں؟ ایک بار میرے کو بولو حیدری. بندے اگے ہی تسی تھوڑے بیٹھے ہو تو جڑے بیٹھے ہو انہاں بھی گوڈیاں تے ہاتھ رکھ کے تگوں ہاتھ پھڑے نے انج. تو میرا دل ہے جڑے بیٹھے ہو تو صحیح طرح بیٹھو. جگہ ہی بڑی کھلی ہے، تسی تے SOPs تے بھی عمل کر رہے ہو، کھلے کھلے بیٹھے ہو ماشاء. توجہ ہے جناب دی. میں 2-4 منٹ دی تمہید تو بعد نتیجہ. کوئی یہ نہ آخ دے وے خدا دی زبان اور رہی، مصطفیٰ دی زبان اور رہی. میرا محبوب زبان ہونی ہے ایک، جو میرے منہ چو نکلنا ہے وہ بھی تیری زبان چو نکلنا ہے، جو تو آکھنا ہے وہ بھی اس سے زبان نہ. میرا محبوب تو تھوڑا جا فرق رکھی. میرا اللہ کیویں دا فرق؟ آواز قدرت آئی جو میں آکھاں وہ قرآن بندا رہے، جو تو آکھیں وہ حدیث بندی رہے. ٹھیک ہے میرا اللہ. کھاریاں لیاں وہ زبان جدے بارے اج تک کوئی ذاکر، مولوی، وائز، خطیب، مفکر، مفسر، تاریخ دان، سکالر، فلاسفر فیصلے نہیں کر سکیا کہ اس زبان نو میں زبان خدا آکھنا ہے یا زبان مصطفیٰ آکھنا ہے. من تواڈی ساریاں دی چپ دی قسم ہے اس زبان چو پیا نکلدا ہے جو حسین میرے وچوں ہے تے میں حسین دے وچوں ہوں. انہاں ہاتھاں دی خیر ہو گئی، ہاتھ مسکر انشاءاللہ. بڑی مہربانی جناب، بڑی مہربانی جناب. جیڑی گل قرآن پاک نے بار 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 دہرائی، جڑے بندے قرآن نال منسلک ہو وہ تائید کر دے ہے، وہ ہے اقیم الصلاۃ. پریشان ہو گیا کوئی بندہ ترجمہ کر سکتا ہے اقیم الصلاۃ دا؟ نماز قائم کرو. ایک گل کتھوں ملی بار بار؟ قرآن پاک وچ. قرآن کلام کس دا ہے؟ بولو تو صحیح ہے، اللہ دا. تو میں آکھ سکنا نا جیڑی گل اللہ نے بار بار دہرائی وہ ہے اقیم الصلاۃ. اور من وعدہ لا شریک دی قسمیں جیڑی گل پاک محمد نے اپنی زندگی چ بار بار دہرائی وہ ہے حسین منی و انا من الحسین. بڑی مہربانی. توجہ ہے جناب دی. بسم اللہ جی. کھاریاں لے اور جڑی زندگی ہے نا، زندگی یہ 2 چیزاں دا مجموعہ ہے. کتنیاں چیزاں دا جی؟ ایک باری بول دو میں مطمئن ہو جاواں میں کسے بندیاں چ پڑھنا. 2 چیز نعرے دی تے میں گل ہی نہیں کیتی، تسی بے شک نہ لاؤ. میں تو کہہ رہا میری تقریر دا حصہ بنو. میری تقریر دا حصہ میں کہا نعرہ بے شک نہ لاؤ. تسی نعرے دی من لوڑ ہی نہیں، من جناب دی توجہ دی ضرورت ہے. کتنیاں چیزاں دا جی؟ 2 چیزاں. ایک ہے قول، دوسری ہے فعل. یعنی قول و فعل دے مجموعے دا نام کیا ہے؟ تسی چپ کر گئے. قول اور فعل دے مجموعے دا کی نام ہے جی؟ زندگی. کی نام ہے جی؟ زندگی. میں قول اور فعل نو سمجھانا چاہ رہے ہیں جناب. قول کی ہے، فعل کی ہے. لو جی توجہ فرماؤ، میں نتیجہ جناب دے سامنے رکھا، جملہ مصحف دا سناواں. قول ہے چند الفاظ دا مجموعہ.
تسی بولو میں بولاں تواڈے چوں کوئی بولے کوئی بھی شخص بولے او دا کوئی بھی مذہب ہوئے کوئی بھی فرقہ ہوئے جو کوئی بھی بولدا ہے وہ کی ہے کہو جڑا کم تسی میں مل کے کرنے ہاں کوئی بھی کام ہے تسی کرو میں کراں کوئی بھی شخص کرے وہ کی ہے جی فیل چلو میں ایک لفظ ہی سمجھاواں آکھنا قول کرنا تسی بولے ہی نہیں آکھنا کرنا فیل آکھنا آسان کرنا مشکل مثلا جی میں تساں شروع چ آکھیا بھی اسی توجہ کران گے تو تساں کیتی نہیں مشکل آکھیا ہے کیوں آکھنا سوکھا ہے تساں توجہ کیتی نہیں کرنا مشکل ہے میں ایک اور مثال دے دینا بالکل سادی جی اے جڑا پیچھے حصہ ہے یہ بھی بارگاہ شامل ہے ٹھیک ہے میں جناب تو انہوں سارے انہوں اپنے نال رلا کے اعلان کر دینا کہ اگلے سال اس مجلس تو پہلے یہ جڑی جگہ بارگاہ دی اس تے بھی سارے تے لنٹر ہوئے گا آخ دیتے ایمان نال دسو کوئی میرا خرچہ ہوئے گا کوئی میرے آستے مشکل ہوئے گی میں نے اس پاک ممبر دی قسمیں خرچہ تو آڈا بھی نہیں ہونا جو تسی میرے نال بول پہ نہ تو آڈا نہ میرا کیوں اساں آکھنے آکھ کے ٹر جانا ہے مشکل ہونی اس آستے جیسے لنٹر پانے کرنے کام او دے آستے مشکل ہے آکھن آلے آستے مشکل نہیں ہن عمران خان آکھے آئی میں ملک دی تقدیر بدل دیاں گا آکھے آس بدلی نہیں کیوں بدلن آستے مشکلات دا شکار آکھیا ہے آکھنا سوکھا ہے کرن نہیں ہویا کیوں کرنا 2 مثالاں 3 مثالاں دیتیاں نوئی میں کل تک بھی دیاں تو کمی نہیں مثالاں دی اس جملے تو بعد فیصلہ کرانگا کتنے ان سمجھ آئیے کتنے ان دے بعد سر تو گزریے میں کہا آکھنا آسان کرنا مشکل لا الہ الا اللہ محمد رسول اللہ علیہ ولی اللہ میرا اللہ میں غلط پڑھ رہا ہوں میں نے نہ قدمہ تے موت آ جائے تو جناب نو اجے بھی سمجھ نہ آوے مرضی تو آڈی اپنی ہے جملہ میں جناب دی نظر ہو کرن لگا تسی کل تک کھلو کے نعرہ مارو سطر دی قیمت نہیں جو دیو گے محبت سمجھ کے قبول کرانگا میں آکھیا آکھنا آسان کرنا مشکل ساری زندگی محمد آکھیا جو حسین میرے بچوں ہیں حسین آکھیا نہیں حسین کر کے بھی کھایا ہے کیا بات ہے یا اللہ سنم دیکھا میں آ رہے ہو یا اللہ مل کے حیدریہ بڑی مہربان کرنا یا تو جو ہے جناب دی پریشان تے نہیں بسم اللہ کیوں نہ اندیا کھاں پاک محمد دے ہر قول نہ فعل تبدیل کرنا لی ہستی دا نام ہے حسین چند بندے یزید دے کول آئے بے شمار رکھو سارے حضرات آکے آندھن یزید تیرے کل اتنی بڑی حکومت ہے اتنی بڑی تیرے کل سلطنت ہے اتنی بڑی تیرے کول شاہی ہے تو آڈے چہرے ہیں تو پریشانی ہے میں دور کراں جڑا اس دنیا دا موجودہ دنیا دا جغرافیہ ہے اس جغرافیہ دے مطابق 56 ملک بن دینے جنہ دی اس وقت بادشاہی کدے کو لائی یزید کو تو لوگوں نے آکے ابھی تیرے کو اتنی بادشاہی ہے اتنی حکومت ہے یزید ہر کوئی تین من گیا اگر وچوں ایک پتر رسول دا نہیں بھی منے مثال دے طور تے تسی اگر 50 بندے بیٹھے ہو مثال دینا تے 49 بندے میں سن رہے ہو تے ایک اگر نہیں بھی سن رہا تو میری صحت تے کی فرق پونا یہی سوال لوگاں نے یزید تے کی بھی تقریباً 3 حصے دنیا تے تین من گئی جتھوں تک تیری حکومت سلطنت تے نہیں منیا تے رسول دا پتر تے نہیں منیا
کاریاں لیاؤ تساں تائید نہ کیتی من دکھ لگے گا. قسم خدا دی جدن لوگاں نے آکھیا نا تین ہر کوئی من گیا تے رسول دا پتر نہیں منیا تے تین کی فرق پیا. آئی یزید گل منہ چ سچی نکلی سی. اس آکھیا بھی کسے نو میں سونا دے کے خریدیا ہے, کسے نو میں چاندی دے کے خریدیا ہے, کسے نو میں کرسی دا لالچ دے کے خریدیا ہے, تے جڑا جڑا نہیں منیا میں تلوار دی زور تے منوایا ہے. مگر جس نے بھی میری بیعت کیتی ہے او دا ہاتھ او دا اپنا آئی, حسین دا ہاتھ او دا نہیں. کیوں؟ حسین و منی. کوئی سمجھ آئیے یار میرے گل دی گل تو سی مسئلہ ہو یار آواز وہ بڑی مہربانی جناب دی, بڑی مہربانی جناب. حسین دا ہاتھ حسین دا ہاتھ, حسین دا جی نہیں بسم اللہ جتنا بول دین پہ کافی ہے. حسین دا ہاتھ ہن جتھے نہیں نہ بولنا چاہیے دا اتھے بول دینے پہ. میں چپ کرنا دیو بسم اللہ سا یا اللہم صلی جل جلالہ جل جلالہ شریک اللہ وحدہ لا شریک صلی اللہ علیہ وسلم صلی اللہ علیہ وسلم رسول رسول اللہ و خلیفۃ حیا لا خیر لبیک اللہم جل جل لا الہ الا اللہ الحمدللہ الذی جعلنا من المتمسکین بولایت علی بن ابی طالب علیہ السلام حجت بن الحسن صلوات و فی عز الصلاة و فی کل ساعت لبا نہار ولی یوم خوشنودی امام زمانہ بلند تر صلوات. ہاں جی توجہ ہے جناب, ایک باری صلوات پڑھو سارے حضرات. یزید نے میرے امام نے آکھیا حسین تو میری بیعت کر. میں نہیں پتا
तुसी कितनियां सदियां तो शिया हो, मैनू नहीं पता तुसी सारा साल मजलिसां सुनदे हो, मैनू नहीं पता तुसी पहली बारी मजलिस च आए हो। इस जुमले तो बाद सारियां गल्लां दा अंदाज़ा हो जाएगा, क्यों जुमला समझ नाल तल्लक रखता है। जदन इस आख्या ना मेरे इमाम नो मेरी बैत कर, सरकार इहदे पासे वेख के आंदे ने यजीद कोई भी मुझ जैसा तुझ जैसे की बैत नहीं कर सकता। जिन्हां समझ आई आई, जिन्हां नहीं आई ध्यान मेरे वाले पासे करो। मेरे इमाम ने ना एक हद बंदी बना दी, एक लाइन मार दी, एक बार्डर बना दिता। खारियां वालियों केड़ा बार्डर? मेरे इमाम ने इन दसिया कि आदम तो लेके ते क़यामत तक तबके हुण दो ही होणगे, एक होणगे मुझ जैसे ते दूजे होणगे तुझ जैसे। क्या बात है, मिलके हैदरी। बड़ी मेहरबानी, बड़ी मेहरबानी, बड़ी मेहरबानी जनाब, मैं मुतमिन हो गया जनाब। हुसैन मेरी बैत कर। सरकार फरमाया अभी मैं तेरी बैत। मैं अजे भी उतना मुतमिन नहीं जितना मैंने तुसा करना आई। मैं एक आखिरी कोशिश करूँगा, अल्लाह करे उस कोशिश सारे तुसी मेरे नाल शामिल हो जाओ। जदन इस आख्या ना हुसैन मेरी बैत कर, तो सरकार ने इहदे पासे वेख्या, सिर तो पैरों तक, पैरों तो सिर तक, बड़ा बारीक इशारा, सिर तो पैरों तक, पैरों तो सर तक। वेख के मेरे इमाम आख्या यजीद शक्ल तेरी नवी है ते गल तू कोई पुरानी पिया करना है। हाय हाय, शक्ल तेरी नवी है, गल तू कोई पुरानी पिया करना है। जिन्हां समझ आई आई, जिन्हां नहीं आई मैं वजाहत कर देना जनाब, मैं वजाहत कर देना, कोई गल नहीं, 5 मिनट ज्यादा पढ़ लांगे, खैर है। जदन पाक पैगंबर ने ऐलाने रिसालत कीता, मक्के दे लोगां ने पत्थर मारने शुरू किए। लोग पत्थर मार दिया, पाक मुहम्मद तबलीग कर दिया। हाफजाबाद मेरे बुजुर्गां एक गल की थी, बाबे रियाज शाह मौलाना दे दर्जात बुलंद करे। उन्हें कहा जिस टाइम लोग पत्थर मार दें तो मुहम्मद दे मुँह चों दुआ निकलती है। वो विच एक बंदा खलोता सा कि शाह साहब तुसां हमेशा हर गल कीती है दलील दे नाल, इस गल दी दलील दिओ। अगर किसी ने मारिए अगला तो बद दुआ करदा, तुसीं आंदे हो मुहम्मद सिर्फ दुआ देंदे आ, इस गल दी दलील दिओ। तो बावेरा ने ना अगे मेज़ ते गिलास पे आए, उहदे च पानी आई। उन्हां आंदे ने बई इस पानी नूं गिलास नूं इस पासे उंडेल, की निकलेगा? उस आख्या जी पानी। इस पासे अगर उंडेलिए तो की निकलेगा? अगर उस पासे उंडेलिए तो इस पासे उंडेलिए तो, क्यों? उहदे च है ही पानी। तो बुजुर्गा मेरे आख्या अल्लाह ने मुजस्समा मुहम्मद नो रहमत नाल भरे ही इस तरह आई, कोई पत्थर भी मारदा ही तो मुंह चो दुआ ही निकलदी। तो बसते रहो, आबाद रहो, बड़ी मेहरबानी। सलवा अल्लाह। शक्ल तेरी नवी, गल तू कोई पुरानी पिया करना है। पाक पैगंबर ने तबलीग शुरू की थी, लोगों ने मारना शुरू करता, तबलीग का सिलसिला जारी रहा। आखिर मक्के वालियां ने एक फाइनल मीटिंग की थी। की कीता जी? फाइनल मीटिंग। और उस मीटिंग चो 3 बंदियां नूं भेजिया कि जाके मुहम्मद दे वेड़े जेड़ा वड्डा है उहदे नाल जाके गल करो कि मुहम्मद तबलीग तो बाज नहीं होंदा। जे वो मन जान तो ठीक, नहीं तो कोई थोड़ी जी लालच दियो। की दियो? लालच दियो, हथ कंडे अजमाओ। सारा मक्का इकट्ठा होया, 3 बंदे सिलेक्ट होए, अबू लहब, अबू सुफियान ते अबू जहल। इन्हां त्रवां नूं आख्या जाओ जाके मुहम्मद दे वेड़े जेड़ा वड्डा है उहदे नाल गल करो। मैनूं तुहाडी चुप दी कसम है, इन्हां एड्रैस नहीं पूछया,
یہ سدھے آ کے عمران دے دروازے تے بولدا کیوں اس ویڑے دا وڈا سرکار عمران ہے انہاں اجازت لئی سرکار نے اجازت دیتی اندر آئے بہ گئے اے آندن جی عمران تیرے بھتریے نے ایک نواں دین شروع کیتا ہے میں وضاحت نہ کردا تسی چپ کر گئے سو تو میں وضاحت کی تیرے بھتریے نے ایک نواں دین شروع کیتا ہے کون کہہ رہے ہیں ابو لہب ابو سفیان ابو جہل کس نو کہہ رہے ہیں سرکار عمران نو ساری تقریر دی داد وکھری اس جملے دی داد میں نے وکھری چاہی دی ہے کیوں میں ایک بڑی وڈی ونڈ کر کے چلنا اس پاک ممبر تے مومن اور مومنات دی موجودگی ابو لہب ابو سفیان تے ابو جہل تریوے رل کے سرکار عمران نو کہہ رہے ہیں تیرے بھتریے نے ایک نواں دین شروع کیتا ہے تیرے بھتریے نے رکھو مولوی سر تے قرآن تے میری گل دا جواب دے اگر آپ بھی چاچے ہوندے آکھ نہ سکدے جو ساڈے بھتریے نے کوئی سمجھ آئیے یار تسی وسدے رہو یار آباد رہو بڑی مہربانی جناب دی بڑی مہربانی جناب سرکار فرمایا بھی کیڑا نواں دین سرکار عمران نے آکھیا بھی کیڑا نواں دین میں مثال دینا تسی ویکھ دے اتنا ڈاڈا ہو نا میرے اللہ میں تھوڑا ڈر جانا گھبرا جانا کہ بھی شاید کوئی میرے کو غلطی ہوگی غلطی تو کوئی نہیں ہوئی تو پھر تھوڑا جہا چہرے ہیں تے اداسی تسی بھی تو ختم کرو سرکار آکھیا بھی کیڑا نواں دین میں مثال دے طور تے میں نے کوئی بندہ آکھیا تیرے بھرا گڈی لئی تو وہ دے کو لگے ہی ہوئے تو میں نے پتا ہوئے تو میں آکھاں گا بھی کیڑی نویں گڈی سرکار آکھیا بھی کیڑا نواں دین انہاں آکھیا جی محمد آندا ایک اللہ ہے جے تسی ہون بھی چپ کر کے بہ گئے نا تو پھر تواڈیاں سماعت وچ فرق ہے میری خطابت وچ نہیں اس تو بڑا عظمت عمران دا جملہ میرے کول کوئی نہیں جدوں انہاں آکھیا نا بھی تیرے بھتریے نے نواں دین شروع کیتا ہے کیڑا نواں دین محمد آندا ہے جو ایک اللہ ہے سرکار عمران دے چہرے تے بڑی خوبصورتی مسکراہٹ آئی تیرے پاس ویکھ کے آندے نے اس تے آکھنا ہے او دی تربیت جو میں کیتی ہے وہ سمجھ آئیے یار میری گل دی کہہ بول تسی بستے رہو یار آباد رہو مل کے حیدری آئی بڑی مہربانی جناب اس دی تربیت میں کیتی اس تے آکھنا ہے اللہ ایک کے سرکار فرمایا بھئی محمد تے ہو گیا 40 سالاں دا تسی تریوے آئے ہو محمد دی شکایت لان کہ محمد آندا ایک اللہ ہے تسی تریوے رل کے میرے ویڑے دا کوئی بچہ بھی تے بخاؤ جڑا آکھے اللہ دو نے اسی تے آنے ہیں اللہ ایک اے آندن جی محمد نہ گل کرنی سرکار آکھیا محمد جی بیٹا ہے چاچا فرمایا میرا پتر آ انہاں نال کوئی گل کر سب تو پہلے ابو لہب بولیا اسا کہا محمد میں نے اس گل دا جواب دے اے جڑی مکے دی سرداری دی پگ ہے اے کس دے سر تے تو سرکار محمد آکھیا بھی جڑی دنیا داری دی کوڑی سچی ہے وہ تے تیرے ہی سر تے ایسا کیا جے میرے سر تے لے تیرے یہاں قدمہ آج تو تیری سرکار فرمایا بھی اپنی پاگ چاہے نا چاہیے جتھو اٹھے ہیں جا کے واپس بہ جا واپس اگے سوال تو کیتا ہے جواب میں دیتا ہوں سوال کرنا ہے میں تو جواب دینا ہے تو سرکار محمد ابو لہب والے پاس سے ویکھ آندے نے جڑی پگ تو من دتی ہے ایک کتنیاں کو شہراں دی پگ ہے جنہاں سمجھ آگی جنہاں نہیں آئی ویکھو میرے والے پاس ایک کتنیاں کو ملکاں دی پگ ہے یہ آندے جی پورے مکے دی سرکار فرمایا کملے والیاں گلاں نہ کر اس میں 2 جہاناں دا سردار بنایا تو میں میرا مکہ پیا دینا ہے کیا بات ہے یار تھوڑے سنان دی بڑی مہربانی سرکار فرمایا جڑی مکے دی تو میں پاک دے رہے ہیں اے 2 جہاناں دے وچ مکہ اس میں 2 جہاناں دا بادشاہ بنایا مکہ انہاں 2 جہاناں دے وچ تے میری شے من پہ دینا ہے یار میں مثال دینا یہ جو میری گھڑی ہوئے بھائی جان دے کول میری گھڑی اینا کول ہوئے تے آکھن جی جے تو فلانا کام کریں تے میں تین گھڑی دے آنگا پھر گھڑی تے گئی میری ہے بھئی تو کی دیتا ہے میں
تو سرکار آکھیا بھئی مکہ دے اگے ہی میرا ہے. لاجواب ہو گیا. ابو جہل اٹھیا, اس آکھیا بھئی میں جاننا بغیر پیسیاں تو ڈیرے داری نظام نہیں چلتا. محمد میرے نال چل, میرے گھر سونا بھی موجود ہے, چاندی بھی موجود ہے. جتنا دل ہی آ کے سونا لے, جتنا دل ہی آ کے چاندی لے. نہ میرے گھر سونے دی کمی ہے نہ چاندی دی کمی. بڑا ہی باریک اشارہ, ایک بندہ بول پوے میں مطمئن ہو جاؤں گا, سارے نام ہی بولن کوئی گل نہیں. میرے گھر سونا بھی موجود, میرے گھر چاندی بھی موجود. جتنا دل ہی آ کے سونا چاہ, جتنی دل ہی آ کے چاندی چاہ. سرکار دے پاس بے کے آندن میں جاننا تیرے گھر سونا بھی ہے, تیرے گھر چاندی بھی ہے. اور سرکار فرمایا میں یہ بھی پتہ ہے جو او سونا کنا کنا دے تے چاندی کنا کنا دے. بڑی مہربانی جناب, بڑی مہربانی جناب. سرکار فرمایا او سامنے پہاڑ والے پاسے وے, او سامنے پہاڑ والے پاسے وے. یہ دے ویکھنے چ دیر ہوئی, کھاریاں لے سارے دا سارا پہاڑ سونے چ تبدیل. سرکار فرمایا جنہ شیواں دی تسی میں لالچ پہ دیندے ہو نا, اے شیواں میرے اشارے دیاں محتاج نے. تریجا بولے اب اس آکھیا بھئی پاک گوشت تو لے لے, سونا چاندی اس تو لے لے, تے جے کوئی رشتے دا رو لئی سویرے سیرہ بن میرے بوئے تے آ. ہونا وہ ذرا واپس نتیجے والے پاسے. یزید نے بھی یہ تریوے گلاں امام حسین نال کیتیاں. اس آگیا بھئی سلطنت بھی لے, گورنری بھی لے, پیسہ بھی لے, رشتہ بھی دینا. جدن اس تریوے گلاں کیتیاں نا, اس وقت میرے امام نے فرمایا شکل تیری نویں ہے تے گل تو کوئی پرانی پہ کرنا ہے. کیا بات ہے یار تھوڑے سنان دی, کیا میں آ رہے ہو یار تھوڑے سنان دا. بڑی مہربانی جناب. اگے گلاں تیرے وڈے میرے وڈیاں نال, تے جے ہونا نہیں منی مننی تیری. جب میرے امام نے جواب دیتا, یہ آندہ حسین میرے کو لو ڈر. سرکار فرمایا تیرے کو ایسا کی ہے جس تو میں ڈرا. یہ آندہ بھئی میرے کول فوج ہے. سرکار فرمایا بھی کتنی؟ یہ آندہ 36 ریاستان دی. کتنی ریاستان دی جی؟ 9 لاکھ. گل اس بندے نال ہے جڑا گھروں عبادت کرن دے دے نال آیا ہے, تے جڑا آیا ذاکر گنن واسطے او دے نال میری گل ہی نہیں. جد نے ساکھیا نا میرے کول 9 لاکھ فوج ہے, میرے امام دے چہرے تے جلال آیا. ان دے پاسے ویکھ کے اندر یزید 9 لاکھ فوج دا ڈراوا ہونے دے. جن کوئی تیرا ڈر ہوئے, تیرے کول 9 لاکھ فوج ہے تے میں کی کراں, میرے کول عباس ہے. کیا بات ہے یار تھوڑے سنان دی, کیا میں آ رہے یار تھوڑے سنان دا. بڑی مہربانی, بڑی مہربانی جناب. میرے کول بولو تو صحیح یار. فرمایا تیری 9 لاکھ فوج تے میری تاکی نہیں پاندی, میرے کول عباس. سرکار فرمایا تیرے کول جو کچھ ہے نا دس. میں نتیجہ دین لگا, تیرے کول جو ہے دس. یہ آندہ ہے جو حسین پوچھے تو سونا, تخت میرے کول, تاج میرے کول, شاہی میرے کول, فوج میرے کول, خزانے میرے کول, عوام میرے کول, طاقت میرے کول, حکومت میرے کول, سپاہی میرے کول, پیسے میرے کول, حسین کائنات دی ہر شے میرے کول ہے. میں تیرا نام و نشان مٹا دیاں گا. جد نے ساکھیا نا میں تیرا نام و نشان مٹا دیاں گا. پتر رسول دے چہرے تے جلال آیا, اکھیں سرخ ہویاں. ان دے پاسے ویکھ کے آندے یزید سن, تخت بھی تیرے کول, تاج بھی تیرے کول, شاہی بھی تیرے کول, فوج بھی تیرے کول, خزانے بھی تیرے کول, عوام بھی تیرے کول, طاقت بھی تیرے کول. لکھ لعنتی کتیا منگدا تے میرے تو یہ نہ پیا, میں تے تیرے تو کچھ نہیں منگیا. کیا بات ہے یار تھوڑے سنان دے. مل کے ہاتھ اچھے حیدری. بڑی مہربانی, بڑی مہربانی, بڑی مہربانی. تواڈے کیا کہنے اس ذکر دے, کیا کہنے توجہ ہے جناب. یزید نو بھی پتہ آئی تخت بھی ہوئے, حکومت بھی ہوئے, فوج بھی ہوئے, سپاہی بھی ہون, ہر شے ہوئے, تے نال صرف حسین نال نہ ہوئے. نہ وہ فوج کسے کم دی, نہ وہ سلطنت کسے کم دی, نہ وہ حکومت کسے کم دی. توجہ ہے جناب. جس حسین نو نانا موڑیاں تے چاہ کے
تے مدینے دے دروازے کھڑکا کھڑکا کے آندا آئی مسلمانوں ویکھو میں حسین دے وچوں ہاں تے حسین میرے وچوں ہیں اس حسین دیاں بھیڑاں تے دھیاں نو بازاراں چ کھلایا گیا مولا تیری ہائے قبول کرے کسے غم میں چنا کھاریاں وچ کوئی غریب عورت ہوئے نا انتہائی غریب تے اس عورت دا کوئی بندہ بھرا قتل کر دے وہ اپنی گلی چھڑ دے گی محلہ چھڑ دے گی ضلع چھڑ دے گی جڈی بھی مجبور ہوئی نا اپنے بھرا دے قاتل نال بولے گی نہیں میں گل غلط نہیں کر رہا میں تیرے کے ہاتھ پہ بڑھنا سیداں تیرا مہمان ہاں ہنج انسان دے اختیار اچ نہیں آنسو اختیار اچ نہیں آ جائے تو تیری عبادت نہ آوے کوئی عذر نہ کریں ہائے اتنی کو کر دیں کہ نال دا مومن تیری ہائے دا گواہ بن جائے تے رسول دی کچہری چ تیرا نام لکھیا جائے جو ان میرے پتر تے دھیاں دے اجڑن دا درد ہے میں کہا کھاریاں چ بھی کوئی غریب تو غریب عورت بھی ہوئے تو بھرا دے قاتل نال نہیں بول دی تو مسلمان ہے میں سیداں لیا قرآن رکھ میرے سر تے کوفے دا بازار آئی علی دی دھی آئی میں قرآن دی قسم ہے ایک واری نہیں دو واری نہیں پورے 4 واری زینب نو شمر نال بولنا پہ گیا ہے تیریاں بہناں تے دھیاں دے پردے ہونا یار تو بس ڈر رہے ہیں آباد رہے کتنی واری تے بولی کدے نال ہے بھرا دے قاتل دے نال پہلی واری بول کے آندی ہے میں اس بازار چو نہ گزار میں علی دی دھی ہاں سمجھدار مجمع بیٹھے ہے ہائے ضرور کرے ہے جدنا کیا سنا میں اس بازار چو نہ گزار میں علی دی دھی ہاں اے حرام زادہ آندہ ہے آج شہزادی بن کے نہیں آئی آج ساڑی قیدن بن کے آئی ہے دوجی باری بول کے آندی ہے میں سچی ماں دی سچی دھیاں میں نے ایک چادر دے میں تیرے نال وعدہ کرنی ہاں جدنے بازار مک گیا میں تینا پہ ہی واپس کر دیا ایک کتے دا پتر آندہ ہے جے دینی ہوندی تے لانی کیوں آئی کھاریاں لے آؤ کوشش کرانگا کہ تیری ایک ایک ہنج آ جائے تیری بھی عبادت ہو جائے میری بھی ہو جائے ایو لفظ میں اپنے بزرگاں تو سنے ہیں ایو لفظ ایک آغا حسین بڑے وڈے ساڑے مذہب دے ذاکر مولویان آغا حسین بکھر آلے انہاں یہ لفظ ضلع جھانگج پڑھیا کہ علی دی دھی شمر تو چادر منگی حج میں تسی بیٹھے ہو بچوں ایک بندہ مجلس چو کھلو گیا آغا حسین نو آندے آغا حسین ایک باری چپ کر جنہ تو چادر منگی ہے انہاں دا مذہب کی ہے آغا حسین آکھیا مسلمان منہ تے پیٹ کے آندہ ہے تے پھر چادر مل گئی آغا حسین آکھیا کوئی نہ ہر بندہ مجلس وچ بیٹھا رہا وہ مومن چپ کر کے اپنے گھر ٹر گیا گھر جا کے تو اس منہ تے ماتم کرنا شروع کیا ایدو دیاں بہناں آ گئیاں دھیاں آ گئیاں تے پیو دا ہاتھ ناپ کے آندیاں نے بابا کون مر گئی اچھا وین کر کے آندے آج سارے مر جاندے نہ ایڈا دکھ ہوندہ نہ ایڈی تکلیف ہوندی میری یہاں دھیاں ہو جاؤ زیور بھی لے آؤ نقدی بھی لے آؤ بابا کی کرنے بندہ ہوئے شیعہ منہ جو ہائے نہ نکلے میں حیران ہوں گا بابا کی کرنے اچھا وین کر کے آندے چادرہ بنوانا علی دی دھیئے بغیرتاں دا مجمع ہے اور تیریاں بہناں دے دھیاں دے پردے ہونا یار مولا تیری ہائے قبول کرے ہو کسے کام مجھے گھروں نقدی چاہیے بازار چاہیے چادرہ بنوائیاں بڑا بندہ آئی نوکران چادران دی گڑری چوا کے امام بارگاہ چاہ گیا جس ٹائم بارگاہ چاہیا تے اگو مجلس مک گئی لوگ اپنے گھران چلے گئے نوکران آندہ جاؤ تسی بھی واپس ٹور جو
جڑے عباس دے نوکر بیٹھے ہیں چادراں دی گڈڑی چاہیے تے علم دے تھلے رکھی ہے جتھے غازی دا علم لگے آئے تے ساری رات وین اکو کیتا علم پکڑ کے آندا یہ اس ویلے کتھے آئے جدن چادر مانگ رہی تیریاں بہناں تے دھیاں دے پردے ہوں یار تسی بستے رہو اگلے دن مجلس پھر شروع ہو گئی جی بسم اللہ جی اس دن کتھے آئے جدن چادر منگتی رہی ہے سویرے مجلس پھر شروع ہوئی آغا حسین ممبر تے واپس آیا دوسرے دن وہ مومن وچوں کھلو گیا اس آگے آغا حسین تین کل پڑھیا ہی نا جو علی دی دھی چادر منگی ہے آغا حسین آکھیا ہاں میں پڑھیا آئی اس آکھیا بھی ایک واری علی دی دھی ناک چادر پھر منگے میں چادرہ بڑھوا کے لے آیا مجلس نہ رہی لوگ ایک بید گل لگ کے رومن لگ پہ بندے ٹکرا مار کے رومن لگ پہ آغا حسین ممبر چھوڑ دیتا جو کوئی مومن مر نہ جائے جلدی دے نال مومن نو گل لا کے آندہ ہے کتنے دیاں بنوا لے آئے ہیں آندہ ہے 40,000 دیاں آغا حسین مومن دا متھا چمیا تے متھا چم کے آندہ ہے بھامیں 80,000 دیاں بنوا لے آ زینب ننگے سارے کدی اس بازار کدی اس بازار اچھا وین کر کے آندھی آئی میرے چادر دے ہو میں محمد دی دیا مولا تیرا پرسہ قبول کرے ہو یار کسے غم میں شہر ہو گئے ایک منزل ودا میں بالکل وین دے قریب آگیا نہیں ملی چادر تریجی واری بول کے آندھی ہے جے چادرہ بھی نہ دیندہ توڑے بتیاں ہی چا بھجا رامزادیاں بتیاں بھی نہیں بھجائیاں چوتھی واری بول کے آندھی ہے جے بتیاں بھی نہ بھجاندہ توڑے ساڑھے ہاتھ ہی آزاد چکر تو مجبوری ویکھ یار علی دی دھی دی حرامزادیاں ہاتھ بھی نہیں کھولے میری سین دی آواز آندھی ہے سجاد کوئی وس لگ دئی تلا میں نے اس بازار جو بچا سجاد آندھن پھپی ہوا کوفے دیاں گلیاں فرمایا نہیں ہو میرا لال ہو عام گلیاں آئے نے میری پیکی گلی ہے اس سے گلی دے اخیر تے میرے بھرا حبیب دا گھارے ہو بہنا مرن تو پہلے مر بیندیاں جنن بھراواں دے بوئے تو ننگے سر گزرنا پوے سجاد اگے ود کے آدھے نو شمر میری پھپھی پہ آندھی ہے میں اس گلی چو نہیں گزرنا جنہیں سید بیٹھے ہو معافی دے بھی حرامزادے کیڑا کم کیتا ہے تازیہ نہ لے کے سجاد دی کن تے 17 لکھنیاں شروع کی تیاں جدن سجاد دی کن دا خون کوفے دے بازارے جائے کبرا دوڑ کے اتھے گئی ہے جتھے بابے دا سر سانگ دے بے آئی انجے منہ تے منہ رکھ کے آندھی ہے بابا بہن تیری نہیں ٹردی پھرا میرا بیا مریدہ ہے تسے لب حسین دے ہلے آواز آندھے جے نایا ٹرنا تے مدینیوں کیوں آئیاں میں بدیاں آیا ہتھا نالا دیئے نا مارو میں ٹربونیاں تیریاں بہنہ دے دھیاں دے پردے ہوں یار ایک منزل بدا میں دوجہ بہن کرا ممبر کے بلا دے حوالے کرا جدن کافلہ حبیب دے دروازے دے باہر آئے حبیب دا ایک پتر ہے او دی کافلے دے شہیدان تے نظر پئی سر ویندہ آیا اچانک بابے دا سر سانگ دے نظر آیا پیو والے پاس ویک کے آندے بابا تین تے آکھے آئی میں مرشدان ملن پہ آوینا بابا کی بنیا حبیب دے گل جو آواز آئی میں بھی ماریا گیا مرشد بھی مارے گئے میرا پتر جلدی دے نال گھر جا مانا بازارے جاوے بچہ دوڑ دا گھر گیا ماں دے گل لکیاں دے اماں بابا بھی ماریا گیا او دے مرشد بھی مارے گئے اماں بابا پیاں دے مانا بازارے جاوے بازار دا نام آیا ہے حبیب دی بیویاں دی لازہ صبر کر میں برکہ پاون دے برکے دا نام آیا ہے ماں دے گل لکیاں دے اماں ہون لنگ گئے موسم برکیاں دے تے کھڑی زینب باجر لائے اینا برکیاں والیاں ہائے وہ بھیڑا دے کس گئے شریف اللہ لعنت اللہ علی قوم الظالمین